نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. اللهم صل على محمد وعلى آل محمد. بھائی دستار صاحب اے پار تھوڑا جا نا اس سائڈ تے کر دے، لائٹ نہیں پوری آ رہی، لائٹ ویسے بھی تو چلی اے پار جڑا پکھے دا تھوڑا جا دن کر دے اس سے سوٹی نا. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے
میرے پیارے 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 دوستوں، بزرگوں، بھائیوں، معززین کرام اور میری قابل صد احترام ماں و معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک جو تعلیم و تعلم دا سلسلہ ہے، پڑھنے پڑھانے دا، اللہ سونا انہوں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میرا بیان کرنا، جناب دا سماعت فرمانا، اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے۔ پیارے بھائیوں، کمال درجے دا خطاب آج ساڑے امیر محترم جو ان مراکز دے امیر نے، محترم حافظ جناب ذوالقرنین صاحب حافظہ اللہ تعالی، اللہ دی مہربانی نال انہوں نے بڑے اصرار نال کہندے نے جی تسی بھی سارے لوگاں نے اپنے امیر دی بات نو پاس کیتا کہ آج جمعے دا اعلان ہویا پچھلے جمعے اندر، آج دے جمعے واسطے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو بیان ہونگے۔ آنسو میرے پاک پیغمبر دے، اللہ اکبر اللہ، آنسو تے آنسو رہے۔ حضرت میرے حافظ عبدالرشید مدن پوری صاحب ماشاءاللہ فیصلہ آباد تو چل کر کے میرے نال آئے آج دے جمعے واسطے، حالانکہ خود خطیب نے آج جمعہ نہیں پڑھانا سی، کہتے ہیں قاری صاحب میں تہاڈی رونق ویکھ کے آنی ہے۔ اللہ تعالیٰ انہاں دے تشریف لے آنے نو قبول و منظور فرمائے۔ حافظ صاحب اس بات نو اچھے طریقے نال جان دے نے، ساڈے علاقے دے بھی واقف نے، منکیرے دا علاقہ یعنی بکھر اور لئیے دے علاقے اندر مولانا عبدالعزیز سیدی ہوندے سن، مولانا عبدالعزیز، اور چھوٹی جی عمر اندر سانو ادو پتہ بھی نہیں ہوندا سی کہ روندے کیوں نے، تقریر کردیاں روندے کیوں نے۔ جدو میرے محبوب دا نامے نامی اسم گرامی آندا سی تے نال ہی انہاں دیاں اکھاں چوں چھم چھم ہاں جی آنسو چل پیندے سن۔ اگر 10 ویری نہیں 50 باری نام آیا او دے خطاب اندر، انہاں نے 50 مرتبہ انہاں دیاں اکھاں چوں آنسو بہائے اور ویکھے اسی اپنی اکھاں نال، سانو نہیں پتہ ہوندا سی، لیکن پیارے نبی نال اتنی محبت، اتنا پیارے نبی دے نام نال ہی عقیدت کہ سونے دا نام جدو لینا تے نال رو پینا، نام لینا تے رو پینا، تے میرے نبی دے آنسواں تے وہ بھی تے بندہ ایماندار ہی ہے نا جڑا میرے نبی دے آنسواں دے نال روئے گا۔ میرے پیارے نبی دے آنسو جتھے جتھے نکلے حضور نو رونا آیا، اوتھے اوتھے نال امتی قدرے رو پوے۔ انشاءاللہ قیامت والے دن اللہ تبارک و تعالی پیارے نبی نال میرا تہاڈا سنگ ساتھ نصیب فرما دے گا انشاءاللہ اللہ دے فضل نال۔ میں عرض کر رہا سننا ذرا بغیر تمہید دے بیان شروع ہونے والا۔ فرمایا جی لقد جاءکم رسول من انفسکم، نہیں سمجھے؟ اللہ فرماتے ہیں لام اور قد داخل کر کے اللہ نے فرمایا ایک قسم دا بھی جتھے لام اور قد، لام تاکید والا، لقد، لا قد نہیں، لام الف لا نہیں، لام زبر لا، ہاں جی لقد آ جائے، لام بھی تاکید دا، قد بھی تاکید دا، جتھے دو کٹھے آ جان اتھے قسم دا معنی بھی دیندا ہے، یعنی لقد۔ اللہ فرماتے ہیں لوگو لقد جاءکم رسول من انفسکم، یقیناً آ گئے جے تواڈے کول اللہ دے ایک رسول، اللہ دے رسول تشریف لے آئے جڑے من انفسکم، جڑے تہاڈیاں جاناں وچوں یعنی تہاڈے وچوں نبی، تسی انسان ہو، انساناں وچوں نبی تہاڈے کول آیا، تسی بشر ہو، بشر وچوں اللہ نے کریم نے اپنا نبی مبعوث فرمایا۔ آ گئے جے نبی، ایہو جے نبی جنہ دے بارے اندر فرمایا گیا عزیز علیہ ما عنتم، تہاڈی تکلیف انہاں تے بڑی ہی گراں گزر دیئے، بہت مشکل اندر تہاڈی تکلیف ہوئے تھے نبی مشکل اندر پہ جاندے نے، نبی نو بہت زیادہ امتی دی تکلیف دین دیئے، میرے نبی نو بہت زیادہ صدمہ پہنچدا ہے امتی دی تکلیف نو ویکھ کر کے۔ اے ہو گیا تھے ترجمہ۔ اللہ کریم نے فرمایا ایسا نبی تہاڈے وچوں میں مبعوث فرمایا ہے جڑا عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رعوف الرحیم۔
مومنہ دے نال اتنا رحیم، اتنا شفیق ہے۔ اللہ اکبر۔ مومن دی تکلیف نو نبی سونا برداشت نہیں جے کر سکدا۔ اللہ اکبر۔ انج دا رسول آیا۔ سب تو پہلے جناب بخاری شریف دی حدیث سناواں، متفق علیہ روایت مسلم شریف اندر بھی موجود ہے۔ اج دے خطاب اندر جناب نو میں 5 حدیثاں اللہ دے فضل نال صحیح بخاری شریف دیاں۔ میری کوشش ہوندی ہے کہ بخاری اور مسلم شریف وچوں جڑا خطاب میرا تیار ہو جائے، اور کسے کتاب دی میں حدیث لیندا ہی نہیں۔ اگر اور محدث نے کسے نے حدیث دی کتاب لکھی ہے او دے اندر صحیح سند نال حدیث موجود ہوئے تے اتھوں لے لئی دیے۔ ادھر ویکھو 5 حدیثاں صحیح بخاری شریف دیاں بیان کراں گا، اور 2 احادیث صحیح مسلم شریف دیاں بیان کراں گا، اور 2 حدیثاں ترمذی اور ابو داؤد شریف دیاں بیان ہون گیاں۔ یہ دونوں کتاباں اندر موجود نے، اور پہلی ترمذی دی روایت سندن صحیح ہے، دوسری ترمذی دی روایت ہے او جناب حسن درجے دی صحیح روایت ہے۔ اس واسطے میرے پیارے ویر سن دیاں چلا جانا۔ پہلی حدیث بخاری شریف دی جناب 284 نمبر حدیث ہے۔ میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد، سبحان اللہ، میرے تیرے پیارے محبوب پیغمبر دا ارشاد گرامی ہے، سن لینا۔ اور ایک ہوئی حدیث مسلم شریف اندر بھی موجود ہے، یعنی جناب 923 نمبر تے میرے پیارے نبی دے صحابہ حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے ایک نواسے دے جنازے تے کہندے نے اسی لوگ شریکاں۔ اسامہ بن زید کہندا ہے پیارے نبی دا ایک نواسا فوت ہویا، حضور دے نواسے دے انہاں دی وفات دا وقت ہے نا، میرے نبی دے نواسے دی وفات دا وقت آیا، مرگ الموت دے بالکل قریب لے، قریب المرگ نواسا ہے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا نے میرے نبی نو میسج کھلایا، پیغام کھلایا، SMS کھلایا، اللہ دے پیارے نبی جی تواڈا نواسا آخری ساواں دے اندر لگدا ہے، جلدی تشریف لے آؤ۔ گھلن والے نو قسم دے کے آکھیا، اللہ دے نبی نو قسم دے کے کہنا حضور جلدی تشریف لے آؤ۔ الغرض میرے نبی کو لے میسج پہنچایا گیا، میرے نبی غم زدہ ہو گئے۔ آپ فرماتے ہیں ان للہ ما اخذ ولہ ما اعطى وكل شيء عنده۔ دوسری حدیث اندر بھی اجل مسمى دے لفظ نے، یہ جڑی بخاری اور مسلم شریف دی روایت دے اندر الی اجل مسمى فلتصبر ولتحتسب، اللہ دے نبی غم زدہ ہو کے فرما دے نے اے اللہ دا مال ان للہ، جڑی قرآن پاک دیا ہے دے اندر انا للہ، انا نو کھڑا پڑھاں گے، او دا معنی بنے گا بے شک ہم اسی کے لیے ہیں، اللہ کے لیے ہیں۔ دے اندر انا نہیں ہے بلکہ انا جڑا تاکید واسطے آندا ہے، جدا معنی یقیناً بڑھدا ہے، یہ دے تے نون تے زبر ہے، اگے الف نہیں۔ ان للہ ما اخذ ولہ ما اعطى، بے شک اللہ کے لیے ہے جو لے لے، پہلے اخذ کرنا، اخذہ لینا ہوتا ہے، کیوں جی ما اخذ ولہ ما اعطى، اسی کے لیے ہے جو لے لے اور اسی کے لیے ہے جو عطا فرما دے، جو دے دے سب کو یعنی لینا، جو لے لے یہ بھی اسی کا، دیا ہوا بھی اسی کا،
یہ معنی بنتا ہے. بات سمجھ آئی نا؟ اے اللہ بے شک یقیناً اللہ واسطے جو چیز دے دے لے لوے اور جو چیز عطا فرما دے وے. فرمایا کل شیء عندہ الی اجل مسمی. ہر چیز دا وقت مقرر ہے، او دے کول وقت لکھیا ہویا ہے. بس چاہیدا ہے کہ جنہاں نو صدمہ پہنچے فلتصبر ولتحتسب، انہوں صبر کرنا چاہیدا ہے اور ثواب دی امید رکھنی چاہیدی ہے. اللہ اکبر. اللہ دے پیارے نبی نے جملے ارشاد فرمائے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی اسامہ فرما دینے پیارے نبی کھڑے ہو گئے اسی بھی کھڑے ہوئے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے نال حضرت سعد بن عبادہ شاید ابئی بن کعب بھی نے، شاید راوی اسامہ کہندا ہے شاید ابئی بن کعب بھی نال نے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم اوتھے بچے دے کول تشریف لے گئے گھر اندر اپنے نواسے دے کول. پیارے نبی صلی اللہ علیہ وسلم کول نواسے نو لے آندا کہ آ پیارے نبی دی گودی اندر دے چھڑیا. حضور نو نواسا تھما چھڑیا ہے. ادھروں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے انج نواسے نو لے کے ویکھیا تے سانس نکل رہے نے، ساہ نکل دے پہنے. بیٹا نواسا میرے نبی دا جدائی دیندہ نظر آندا ہے تے حضرت اسامہ فرما دے نے ففاضت عینا بس اللہ دے نبی دیاں اکھاں ڈل پئیاں. پیارے نبی ففاضت عینا اللہ دے نبی دیاں دعا کھانچو آنسو نکلے آنسو بے نکلے. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی سعد بن عبادہ عرض کر دینے یا رسول اللہ ما خاضا یا رسول اللہ، اے اللہ دے رسول ایک ہی ہے. اللہ اکبر. اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم تو آنسوਆਂ دے بارے اندر پوچھیا گیا. میرے نبی دیاں اکھاں جو آنسو بہا رہیاں نے. حضور روندے نو پوچھیا حضرت سعد بن عبادہ نے کہندے نے ما غازا یا رسول اللہ، اللہ دے رسول کی. پیارے نبی فرمایا سن لو میرے نبی. فقال میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے ہذہ الرحمہ، اے اللہ دی رحمت ہے. جی یدعو اللہ فی قلوبی من یشاء من عبادی. اللہ اپنے بندیاں چوں جنہ واسطے چاہتا ہے انہاں دے دلاں دے اندر رکھ دیندا ہے. اے نرمی ہے اپنے بندیاں چو. سبحان اللہ. میرے نبی سونے نے فرمایا جناب اللہ دے پیارے نبی فرما دینے کہ اللہ تبارک و تعالی اپنے بندیاں چو یدعوہا کنو رکھ دیندہ ہے سر رحمت نو. ہاں دی ضمیر اے لفظ رحمت مؤنث ہے اے دی طرف جا رہی ہے کہ یعنی فرمایا اللہ دے نبی نے یدعو اللہ فی قلوبی من یشاء من عبادی. اللہ اپنے بندیاں چو جنہ واسطے چاہتا ہے انہاں دے دلان دے اندر اے رحمت رکھ دیندہ ہے. اے رحمت نرمی، اے نرمی تے رحمت دے پیار تے شفقت دے آنسو نے. میرے نبی فرما دینے اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَإِنَّمَا يَرْحَمُ اللَّهُ مِنْ عِبَادِهِ الرُّحَمَاءِ.
صرف اور صرف انما میری الحمدللہ میری ٹیم دے بڑے بڑے علماء بڑے بڑے مصنف اور بڑے بڑے محقق الحمدللہ تشریف فرمانے، قاری کوثر صاحب، میرے قاری شفیق الرحمان صاحب، تو انہوں اس بات دا علم ہے کہ انما کلمہ حسر کیوں جی اے دا معنی بندہ صرف اور صرف سمجھے آجے ذرا وہ فرمایا ہوا انما یرحم اللہ بالعبادہ الرحماء، فرمایا صرف اور صرف رحمت اللہ دے بندیاں چو اولا واسطے ہوندی ہے جڑے دوسریاں تے رحمت کر دیں، یعنی یہ نرمی ہے نا جڑی شفقت، یہ نرمی انہاں لوگاں واسطے اللہ نے خاص کر چھڑیے جڑے دوسریاں تے نرمی کر دینے۔ اللہ اکبر، جڑے دوسریاں تے رحم کرن اللہ دا رحم انہاں واسطے صرف اور صرف خاص ہو گیا۔ اللہ اللہ اکبر، اللہ حدیث دے الفاظ نے سنیا اپنے کو تے میں بیان نہیں کر رہا، اور بخاری شریف دی اس تو اگلی حدیث آ گئی، یعنی 1304 نمبر حدیث ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے دراوی نے کہتے ہیں حضرت سعد بن عبادہ پچھلی حدیث اندر پیارے نبی نو سوال کرنے والے، کیوں جی نواسے دے بارے اندر آنسوان وے کے نا سوال کر دینے، یہ بھی ایک دن بیمار ہو گئے، میرے نبی صلی اللہ علیہ وسلم تیمارداری واسطے نکلے، حضرت عبد الرحمن ابن عوف، حضرت سعد بن ابی وقاص، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہم، اے تینوں صحابہ میرے نبی دے نال نکلے، اللہ دے نبی تشریف لے آئے تے حضرت سعد بن عبادہ نو غشی دی حالت اندر ویکھیا تے آپ پریشان ہو کے فرما دے قضیہ، کیا فوت ہو گئے؟ یعنی کیا فوت ہو گئے؟ میرے نبی نے فرمایا اللہ غشی دی حالت اندر ویکھیا تے میرے نبی فرماتے نے فوت ہو گئے، سوالیہ انداز نال، جی جی کہندے نے صحابہ، کہندے نے دوگد لوگ قریب کھڑے ہونا لے، کہندے نے فقالوا لا یا رسول اللہ، اے اللہ دے نبی فوت تے نہیں ہوئے میرے پیارے نبی، بس ویکھ دینے فبکن نبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی رو پے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نو ویکھ کر کے سارے لوگ بھی رو پے۔ اور لوگوں میں اس حدیث دی وضاحت میں کرانگا کہ اس حدیث میرے نبی صلی اللہ علیہ وسلم دے رونے نو ویکھ کے، یعنی جو اس وقت دے لوگ سارے روئے، آج میرے نبی دے آنسواں دا تذکرہ سن کے، میرے نبی دے رونے نو سن کے تیری مسجد دا خطیب قاری یعقوب بھی رو پیا، اور میرے جتنے بھی سننے والے سارے لوگ رو پے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم روئے، دیگر لوگ بھی روئے، اللہ دے نبی آنسو بہا دیا، میرے نبی روندیاں فرما دینے الا تسمعون ان اللہ لا يعذب بدمع العين، اللہ دے پیارے نبی فرما دینے سنو، الا تسمعون، اور کیا تسی سن دے نہیں ہو؟ اللہ اکبر، اللہ سن دے نہیں ہو؟ اللہ دے نبی فرمایا ان اللہ لا يعذب بدمع العين، آنسو بہان والی آنکھ نو اللہ عذاب نہیں دے گا، آنسو بہانے والی آنکھ نو اللہ عذاب نہیں دے گا۔ اتھے بھی انہ دا لفظ بولے ہے ان اللہ
بے شک اللہ سونا ان اللہ لا يعذب بدمع العین فرمایا اکھ وچوں آنسو ہاں جی نکل آوے آنسو بہن والی اکھ نو اللہ عذاب نہیں دے گا ولا بحزن القلب اور غمگین دل ہوئی اللہ عذاب نہیں دے گا میرے نبی دیاں اکھاں وچ ڈلیاں میرے نبی دا دل بھی غمگین ہویا اپنے صحابی دی وفات دے اپنے صحابی دی غشی دے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سونےو جیڑی آنکھ آنسو بہان والی جس آنکھ وچوں قطرہ پانی دا نکل آوے اللہ انہوں یقیناً عذاب نہیں دے گا اور غمگین دل جڑا انہوں بھی اللہ عذاب نہیں دے گا وَلَا لیکن يعذب بهذا لیکن عذاب ہوئے گا ایدی وجہ کر کے میرے نبی نے فرمایا اللہ اکبر اللہ واشار الى لسانی اشارہ فرمایا میرے نبی نے اپنی زبان وال اللہ اکبر اللہ لمبی حدیث سے میں خلاصہ بیان کیتا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے اگے الفاظ نے یا پھر رحم کرے گا یعنی اس زبان دی وجہ تو یا تے عذاب ہوئے گا یا اللہ دی طرف رحم ہوئے گا اگر ایک چنگی گل زبان کڈے گی چنگے بول بولے گی تے اللہ دی طرف رحمت ہوئے گی پھر عذاب نہیں ہوئے گا تے جے گندے جملے بول دی رہی گندیاں باتاں کر دی رہی پھر اس زبان دی وجہ تو عذاب ہوئے گا اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا پھر میت نو عذاب ہوئے گا بعد اندر او دے واسطے رون آلیاں دی وجہ کر کے جڑے بعد اندر رون تو مراد وین ہے کیوں جی رون تو مراد وین پان آلیاں دی وجہ کر کے کٹ پٹ والیاں نو عذاب تے ہونا ہی ہونا میت نو بھی عذاب ہوئے گا اگر او میت چاندی سی کہ میرے بعد کٹ پٹ دا نظام تے بے صبری دا وین دا نظام چلایا جائے اگر وہ میت مرن والی ہے مندی سی نہ ہے یہ چاندی سی او دا عقیدہ سی کہ جناب کٹ پٹ نو جائز سمجھدا ہوئے تے مرن والا اس واسطے انہوں بھی عذاب دے عذاب اندر اضافہ ہوئے گا عذاب ود جائے گا انہاں رونا لیاں دے رون دی وجہ کر کے اگر فوت ہونے والا ہے نہیں چاہتا وہ چاہتا ہے کہ میری میت تے میرے مرنے دے بعد بین نہ پائے جان بے صبری دا گزارا نہ کیتا جائے کٹ پٹ دا نظام نہ چالو کیتا جائے تے پھر مرنے والے نو تے عذاب نہیں ہوئے گا پھر انہاں دے عذاب اندر اضافہ ہو جائے گا الغرض میں گل لے کر رہا سا سن دے چلے جانا جناب آؤ صحیح مسلم شریف دی حدیث ہے 976 نمبر حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے دے راوی نے فرماندے نے زار النبی قبر امہ فرمایا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے زیارت فرمائی زار النبی صلی اللہ علیہ وسلم قبر امی نبی صلی اللہ علیہ وسلم اپنی امی دی قبر دی زیارت گئے پیارے نبی وبکا اللہ دے نبی رو پے اپنی امی دی قبر دے قریب بیٹھے ہوئے میرے نبی دی آنکھاں چو آنسو جاری ہو گئے لوگوں میں کوئی سنی سنائی بات نہیں صحیح مسلم شریف دی حدیث باخوالا روایت کرنے والے راوی دا نام دس کے عرض کر رہے ہیں حضرت ابو ہریرہ فرماتے ہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم رو پے اپنی امی دی قبر دی زیارت واسطے گئے وَعَبْكَى مَنْ حَوْلَهُ اور اللہ دے نبی دے آس پاس بیٹھے ہوئے لوگ بھی رو پے
وہ بھی رون لگ جاندے نے. اللہ دے نبی دیاں اکھاں چوں آنسو چل رہے نے. کیر کلام والو، جامع مسجد مرکزی جامع مسجد محمدی اندر تشریف لانے والو، دور دراز تو تشریف لانے والے ہو، کدی غور تے کرو نا میرے نبی دے آنسواں دا ذکر زندگی دے اندر پہلی مرتبہ اس نالج اور اس مطالعے نال جو بیان ہو رہے نے. اج دا بیان سنو، میرے نبی دیاں اکھاں چوں آنسو نکل رہے نے. پیارے نبی فقال، آقا فرما رہے ہیں استأذنت ربی فی ان استغفر لها، میں اللہ دے کولو اپنے رب کولو اجازت منگی. اللہ دے پیارے نبی فرما دے نے میں اپنے رب کولو اجازت طلب کی تھی کس بات دی کہ فی ان استغفر لها، اپنی امی واسطے استغفار کرن دی اجازت منگی. فلم یأذن لی، مینوں اجازت نہیں دیتی گئی. میرے نبی فرماتے نے وَاسْتَأْذَنْتُهُ فِي أَنْ أَزُورَ قَبْرَهَا، پھر میں اللہ کو اجازت منگی. اللہ استغفار دی اجازت نہ سہی، اپنی امی دی قبر تے ویکھاواں، ماں دی قبر تے جان دی اجازت دے دیو. اللہ دے نبی فرماتے نے جدو امی دی قبر دی زیارت واسطے اجازت منگی ہے فَأَذِنَ لِي، مینوں اجازت مل گئی، مینوں اجازت مل گئی. پھر نبی سونے فرمایا فَزُورُ الْقُبُورَ فَإِنَّهَا تُذَكِّرُ الْآخِرَةَ، فرمایا قبراں دی زیارت کریا کرو، قبراں تے جایا کرو، کیوں جو اے قبراں دی زیارت تانوں آخرت یاد کرواندی ہے. جایا کر کدی اپنے ابے دی قبر تے، جایا کر کدی اپنی امی دی قبر تے. جی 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 تے جنہ دے ماں باپ موجود نے انہاں دی زیارت گھر اندر ہی کر لیا کرن، انہاں دیاں خدمتاں کریا کرن. اللہ کریم انہاں دی نجات دا ذریعہ بنا دے گا. اے خدمتاں ماں باپ دیاں کرنے والے اللہ نجات دا ذریعہ بنا دے گا. دیکھو اے اللہ سونے دیا حکمتاں نے. ایتھے میں ایک مسئلہ بیان کراں، اللہ دیاں مرضیاں، ایتھے مرضیاں کے دیاں چل دیاں نے، بول کے دس ذرا رب ڈاڈے دیاں مرضیاں رب ڈاڈے دیاں چل دیاں نے. اے مرضیاں اللہ سونے دیاں چل دیاں نے. ورنہ میرے پیارے ویر، میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اپنی مرضی نال دعا استغفار دی کر دیندے. اللہ دے نبی نو منع فرمایا گیا دعا استغفار دی نہیں کرنی. میرے نبی نے اجازت منگی، پیارے نبی نو اجازت نہ دیتی گئی. میرے نبی نے قبر دی زیارت کرنے دی، قبر تے جان دی اجازت منگی. پیارے نبی فرماتے نے کہ مینوں اجازت مل گئی. فَأَذِنَ لِي فَأَذِنَ لِي فَأَذِنَ لِي، مینوں اجازت مل گئی. نال اللہ فرمایا، اللہ دے نبی نے فرمایا سونےوں قبراں دی زیارت کریا کرو، آخرت نو یاد کرواندیاں نے. اے جڑی قبراں دی زیارت ہے بندیا آخرت یاد ہوندی ہے. نال بخاری شریف دی اگلی حدیث سنو، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے رہے اسی اللہ دے نبی دی بیٹی دے جنازے دے نال شامل ہوئے. اللہ دے پیارے نبی قبر تے بیٹھے ہوئے نے. فَرَأَيْتُ عَيْنَيْهِ تَدْمَعَانِ،
حضرت انس فرما رہے نے میں اللہ دے نبی ونے ویکھیا پیارے نبی دیاں اکھاں چوں آنسو ڈلک رہے نے دو آنکھاں چوں آنسو چل رہے نے میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے کون ہے آنسواں نال میرے نبی فرمایا کون ہے جڑا رات اپنے گھر والیاں دے کول نہیں گیا سمجھ دے ہو نا اپنی بیوی دے کول رات کیڑا نہیں گیا اللہ میرے نبی نو اپنی بیٹی نال کتنا پیار ہے کتنی عظیم بیٹی ہے حالانکہ جائز ہے جائز جن نے جائز خوشی بھی نہیں کی تھی رات نو اللہ دی عبادت اندر مشہور رہا ہے رب نال گلاں کردا رہا ہے تو ہڈے چو بندہ کیڑا ہے حضرت ابو طلحہ کہندے نے آنا یا رسول اللہ حضرت ابو طلحہ فرما دے سونیا میں جڑا اپنی بیوی کو رات نہیں گیا میرے نبی نے فرمایا فانزل فی قبرها میری بیٹی دی قبر اندر اتر بیٹی دی قبر دے اندر اتر پیارے ابو طلحہ اتر اور جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کہن تے حضرت ابو طلحہ قبر اندر اترے تے پیارے نبی دی بیٹی نو قبر اندر اتاریا اسی طرح بخاری شریف دی کو اور حدیث سن لو یہ دے بھی راوی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ 4262 نمبر حدیث دا میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت انس فرما دے کہ نبی پاک نے حضرت زید بن حارثہ حضرت جعفر طیار بن ابو طالب دا بیٹا جعفر جنہوں تیار آکھیا جاندہ سی حضرت جعفر تیار کون تیار کیوں آکھیا گیا ہے اس کر کے کہ حضرت جعفر دی بیوی نو میرے نبی نے تعزیت کر دیا گیا فرمایا اللہ دی بندیے کیوں رو رہی ہے تیرا شوہر اللہ نے جنت وچ انہوں 2 پر عطا فرمائے نے تے اڑیا پھر دا اللہ تیار حضرت جعفر تیار اور جناب اسی طرح زید بن حارثہ تیسرے عبداللہ بن رواحہ انہاں دی شہادت دی اطلاع تو پہلے میرے نبی نے خبر دے چھڑی اجے اطلاع زمینی اطلاع نہیں آئی آسمانی اطلاع آ گئی اللہ دے پیارے نبی فرما دینے کہ زید نے جھنڈا پکڑیا لڑن واسطے زید نے جھنڈا لیا زید شہید ہو گیا جعفر دے کول جھنڈا آیا جعفر نے جھنڈا لیا حضرت جعفر بھی شہید ہوئے جھنڈا عبداللہ بن رواحہ نے پکڑ لیا عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے میرے نبی اللہ تنہ شہیدان دا تذکرہ کر دے صحابی کہندہ ہے وَعَيْنَا وَتَذْرَفَانِ وَعَيْنَا وَتَذْرِفَانِ کہندے نے اللہ دے نبی دیاں آنکھاں ڈل پیاں میرے نبی رو رہے نے تے روندیاں میرے نبی فرمان دے حتی خضر رایتا سیف من سیوف اللہ حتیٰ کہ جھنڈا اللہ دیاں تلواراں میں جو ایک تلوار دے ہاتھ اندر آیا تلوار اللہ دیاں تلواراں چو تلوار کون سیف اللہ خالد سبحان اللہ جی میرے نبی فرما دینے ہاں جی جناب حتی فتح اللہ علیہم حتیٰ کہ اللہ نے فتح عطا فرما چھڑی اللہ میرے نبی دے آنسوਆਂ دا تذکرہ ہے نا صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی دے آنسو سونیاں ان بخاری شریف دی حدیث 5050 نمبر حدیث سماعت فرمانا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اللہ دے پیارے نبی نے ایک دن میں نو آکھیا عبداللہ اے مسعود دے بیٹے قرآن سنا حضرت عبداللہ ابن مسعود عرض کر دینے سونیاں قرآن تو ہاڑے تے اتر دائے قرآن اترے تو ہاڑے تے سناما میں اللہ اکبر اللہ
میرے نبی فرماتے نے نعم جی ہاں سونیا تو سنا قرآن. اللہ اکبر اللہ. نبی سونا قرآن سننا بھی چاہتے نے. ہر ویلے واز کریا ہی نہ کر اوے مبلغہ تے خطیبہ کدی واز سنیا بھی کر قرآن سنیا بھی کر تاکہ تیرا دل بھی نرم ہوئے. الغرض حضرت عبداللہ بن مسعود فرما دے میں سورت نساء دی جناب تلاوت شروع کر دیتی. پڑھ دیا اس آیت تے پہنچیا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هؤلاء شَهِيدًا. اللہ فرما رہے نے اس وقت کی ہوئے گا جدو اللہ ہر ایک امت دے شہید یعنی گواہ لے آن گے اور تہانوں ہی امت دے اتے ان لوگاں تے گواہ لے آن کے پیش کیتا جائے گا. اللہ دے نبی دی ذمہ داری دا تذکرہ آیا. حضور صلی اللہ علیہ وسلم عبداللہ بن مسعود نے فرما دے حسبک ابن مسعود بس کر جا. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک ہے کہ فارغ ہوئے. حضرت عبداللہ بن مسعود فرما دینے میں پیارے نبی بننے میں کیا فَإِذَا عَيْنَاهُ تَذْرِفَانِ. اللہ دے نبی دیاں تو آنکھاں چو آنسو ڈلک رہے نے. آنسو نبی صلی اللہ علیہ وسلم دے آنسو چل رہے نے. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا ایک اور آنسو والا بیان سماعت فرما لو. جناب ترمذی شریف دی حدیث ہے 321 نمبر, ابو داؤد شریف اندر 904 نمبر حدیث ہے. حضرت عبداللہ بن شخیر, حضرت عبداللہ بن شخیر لفظ آئے گا, خات شد آئے گی. اگر عربی اندر پڑھو گے تو عن عبداللہ ابن الشخیری, پھر شین تے بھی شاد آئے گی کیونکہ جوڑ کے پڑھے آنا, اور خا دے تے بھی شاد آئے گی. شین دے تھلے بھی زیر ہے اور خا دے تھلے بھی زیر آئے گی. حضرت عبداللہ بن شخیر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں اللہ دے پیارے نبی دے کول گیا وَهُوَ يُصَلِّي. اللہ دے نبی نماز پڑھ رہے نے. حضور دے سینے چو انج آواز آ رہی ہے من البکائی, رونے دی وجہ کر کے انج آواز آ رہی ہے جویں ہانڈی ابل رہی ہوندی ہے. میرے نبی انج رو رہے نے. اور نال ہی جناب دوسری حدیث سماعت فرما لو. یہ ترمذی شریف دی 323 نمبر حدیث ہے, ابو داؤد شریف دی حدیث 1194 نمبر حدیث ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے دراوی نے کہ جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے دور اندر کون فرما دینے سونے عبداللہ بن عمر فرما دینے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے دور اندر سورج گرہن ہو گیا, سورج نو گرہن لگ گیا. میرے نبی صلی اللہ علیہ وسلم نماز واسطے اٹھے. میرے نبی نے لمبے لمبے قیام کر کے, لمبے لمبے رکوع کر کے, لمبے لمبے سجدے کر کے حضور صلی اللہ علیہ وسلم نے 2 رکعتاں ادا کی دیاں. میرے نبی اٹھے, حضرت نے قیام فرمایا تے انج لگدا سی حضور رکوع اندر نہیں جان گے. رکوع اندر گئے تے انج لگدا سی اللہ دے پیارے نبی رکوع تو سر نہیں اٹھان گے. پھر میرے نبی نے قیام فرمایا, انج لگدا سی دوبارہ رکوع اندر نہیں جان گے. اللہ دے نبی دوسری مرتبہ رکوع اندر گئے. ایکو رکعت اندر 2 رکوع اور 2 سجدے تے 2 قیام. گل سمجھو, میرے نبی رکوع اندر دوبارہ گئے. ہن جناب انج لگ رہا ہے کہ پیارے نبی سجدے اندر نہیں جان گے, سجدہ نہیں کر رہے اللہ دے نبی. اور پیارے نبی سجدے اندر گئے. انج لگتا ہے کہ پیارے نبی سر سجدے تو نہیں اٹھا رہے. اور میرے نبی فجعل ينفخ ويبكي
اللہ دے پیارے نبی زور زور نال شدت نال رو رہے نے، شدت نال ہیں جی، وَيَنْفُخُ وَيَبْكِي، اللہ دے نبی شدت نال روئے، میرے نبی اتنا زیادہ رو رہے نے، وَيَقُول، اور فرما رہے نے، رَبِّ عَلَمْ تَعِدْنِي أَلَّا تُعَذِّبَهُمْ وَأَنَا فِيهِمْ، رَبِّ عَلَمْ تَعِدْنِي أَلَّا تُعَذِّبَهُمْ وَنَحْنُ نَسْتَغْفِرُكَ، اللہ کیا تو میرے نال وعدہ نہیں کیتا کہ سونیاں انہاں نو عذاب نہیں دیاں گا جدوں تک تسی انہاں در موجود ہو۔ اللہ دے نبی کہہ رہے ہیں اللہ تیرا وعدہ ہے، کیا تو وعدہ نہیں کیتا کہ اتنی دیر تک عذاب نہیں دیاں گا، وَأَنَا فِيهِمْ، جدوں تک میں انہاں چ موجود ہاں؟ کیا اللہ تیرا وعدہ نہیں ہے کہ ادو تک عذاب انہوں نہیں دیاں گا؟ وَنَحْنُ نَسْتَغْفِرُكَ، جتنی دیر تک اسی لوگ معافیاں منگ دے رہاں گے، جتنی دیر تک گناہاں دیاں معافیاں منگ دے رہاں گے۔ اللہ دے نبی شدت نال، میرے نبی اتنا زیادہ روئے، رو رو کر کے پیارے نبی آکھ دینے، اللہ سونیاں کیا تو وعدہ نہیں کیتا کہ میں انہاں لوگاں نو اتنی دیر تک عذاب نہیں دیاں گا جدوں تک تسی انہاں دے اندر موجود ہو؟ اللہ دے نبی فرما دینے، وَأَنَا فِيهِمْ، اللہ میں انہاں دے موجود تے ہانا، اللہ یہ بھی کیا تو وعدہ نہیں کیتا میرے نال؟ فرمایا ربی علم تعدنی، اللہ دے نبی کیا دینے، اللہ کیا میرے نال تو عبادہ نہیں کیتا کہ اللہ تعذبہم، انہاں نو عذاب نہیں دیاں گا جدوں تک استغفار کر دے رہن گے، جدو تک معافیاں منگ دے رہن گے اپنے گناہاں دیاں، ادو تک میں عذاب نہیں دیاں گا۔ اللہ اللہ اکبر، اللہ اللہ، میرے نبی صلی اللہ علیہ وسلم سونے نبی کہندے نے اللہ سی تیرے کولو معافیاں بھی منگ رہے ہیں۔ صحیح مسلم شریف دی حدیث سماعت فرماؤ، 4099 نمبر حدیث ہے، حضرت جناب حضرت عبداللہ بن عمر بن عاص دراوی نے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک دن حضرت ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا۔ اللہ دے نبی نے سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا، اور سورت ابراہیم آیت نمبر 36 اللہ دے نبی فرما رہے ہیں، ربی انکن اضلل کثیرا من الناس فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم۔ حضرت عیسیٰ علیہ السلام دے بارے سورت مائدہ دی آیت پڑھ دینے، حضرت عیسیٰ علیہ السلام کہندے سن ان تعذبہم فإنہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ اگر تو انہاں نو عذاب دے میں تے تیرے بندے نے، اللہ سونے اگر انہاں نو معاف کر دے میں، اللہ اکبر، اللہ معاف کر دے میں تو غالب تے حکمت والا ہے۔ یہ بیان کر کے ایتا اللہ دے نبی نے دونوں ہاتھ اٹھا لے، آقا ہمیں ہاتھ اٹھا کے کہنے اللہم امتی امتی وبکا، اللہ میری امت میری امت، آپ رو پہ ہاتھ اٹھائے، ہاں جی، اللہم امتی امتی کہتے ہیں میرے نبی رو پہ،
اللہ نے فرمایا جبریل جی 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 رب جلیل جا جلدی نال جا میرے محبوب نو پوچھو سونیو کیوں رو رہے ہو فَاسْأَلْهُ مَا يُبْكِيكَ سونیا کیوں روندے پئے ہو میرے نبی کو لے جبریل آئے اللہ دے پیارے نبی فرما دینے جبریل مڑ جا کلن والا چنگی طرح جان دائے میرے نبی صلی اللہ علیہ وسلم کو لے جبریل آسمان تو کے واپس آ گئے آکے کہتے ہیں سونیا اللہ نے فرمائے انَّا سنردیک فی امتک سونیا تیری امت دے بارے اندر اسی تو انو خوش کر دیاں گے راضی کر دیاں گے تکلیف نہیں دیاں گے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے آنسوان دا ذکر سبحانک اللہ